التائبون العابدون التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين۔ فرمایا کائنات دے لوگوں میرے نبی دے یار کون یار نے؟ التائبون توبہ کرنے والے، العابدون عبادت کرنے والے، السائحون روزے رکھنے والے، الراکعون رکوع کرنے والے، الساجدون سجدہ کرنے والے، الآمرون بالمعروف والناہون عن المنکر۔ میرے پیغمبر دے یار کون یار نے؟ میرے پیغمبر دے یار نے کی دا حکم دین دینے، برائی تو روک دینے۔ اللہ رب العزت فرماتے ہیں والآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ۔ اللہ پاک دیاں حداں دی جناب پاسداری کرنے والے انہاں یاراں دے اندر میرے پیغمبر دا یار علی بھی آندا ہے۔ حضرات علی نمازی علی، علی تہجد گزار علی، علی نمازی علی، علی قاری قرآن علی، علی توبہ کرنے والا علی، علی عبادت کرنے والا علی، علی روزے رکھنے والا علی، علی رکوع کرنے والا علی، علی سجدے کرنے والا علی، علی نیکی دا حکم دین والا علی، علی برائی تو روکن والا علی، علی جناب اللہ پاک دی حداں نو کراس نہیں کرنے والا علی، علی اللہ پاک دی حداں دی پاسداری کرنے والا علی ہے۔ حضرات کون علی پاک نے؟ یہ تے او علی پاک نے جنہاں نو اللہ پاک نے شان عطا فرمائیے۔ میرے پیغمبر دا دماد علی ہے۔ علی کون علی؟ میرے پیغمبر دا دماد علی۔ علی کون علی؟ حضرت عمر دا سسر علی ہے۔ علی کون علی؟ سیدہ فاطمہ دا زرتاج علی ہے۔ علی کون علی؟ حسنین کریمین دا بابا علی ہے۔ علی کون علی؟ علی صابر علی، علی شاکر علی، علی ذاکر علی، علی اللہ پاک دا ذکر کرن والا علی، علی بہادر علی۔ میدان عمل دے اندر ویکھو بہادری دا پیکر علی ہے۔ اگر صبرہ دے اندر ویکھو نا حضرت علی صابر علی نے، اگر شکر کرنے والے ہم دے اندر ویکھو میرے پیغمبر دے یار علی دا نام سرے فرستان دے۔ حضرات میرے پیغمبر دا یار علی کون یار ہے؟ ایتی او یار ہے جس علی دے بارے میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگوں ان علی منی وانا منہ، فرمایا علی میرے وچوں میں علی وچوں۔ اور اگلا جملہ میرے پیغمبر نے فرمایا وَهُوَ وَلِيُّ كُلِّ مُؤْمِنٍ مِّن بَعْدِي۔ میرے پیغمبر دا صحیح فرمان دا میں ترمذی دی اندر ہے۔ آقا فرمان نے کائنات دے لوگوں علی میرے وچوں میں علی وچوں۔ اور گل کر جناب یاد رکھیاں جے میرے نبی فرمان نے کائنات دے لوگوں میرے تو بعد جننے مومن نے سارے مومنہ دا پیر علی پیر ہے۔